ربا کرم چا کر اساں عاصیاں تے، ہر آقا دے کمی دا واسطہ ای۔ جیہڑی ہوندی اے پاک مدینے اندر، اوس شام تے دھمی دا واسطہ ای۔ تے آوے ہنج نہ کدی وی اکھ اندر، گھر نبی دے جمی دا واسطہ ای۔ تے لویں پکڑ نہ حاکم ورگیاں نوں، مصطفیٰ دی امی دا واسطہ ای۔ لویں پکڑ نہ حاکم ورگیاں نوں، مصطفیٰ دی امی دا واسطہ ای۔ کہ تیرے نام توں ابتدا میرے مولا، دو عالم دے مشکل کشا میرے مولا، توں دو جگ دا رازق، توں پروردگار ایں، تیرے تابع ارض و سما میرے مولا، توں ستار سوہنا غفور الرحیم ایں، کریم ایں سمیع الدعا میرے مولا، احد ہیں صمد ہیں تے اپنی مثال ایں، نہ کوئی ہور تیرے جیہا میرے مولا۔ جدی ذات دے لئی ایہہ سب کجھ بنایا ای، جدا ذکر صلی علیٰ میرے مولا۔ جدی ذات دے لئی ایہہ سب کجھ بنایا ای، جدا ذکر صلی علیٰ میرے مولا۔ کہ فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا، نہ عرش نہ کرسی نہ ایہہ چن تارے، شب و روز دے ایہہ نہ ہوندے نظارے۔ حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ، نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں تے تاجاں دے سلطان ہوندے، نہ گلیاں محلاں دے دربان ہوندے، نہ ملدی کسے نوں کدی زندگانی، ہوا ایہہ نہ ہوندی نہ ایہہ ہوندا پانی، نبی ولی غوث نہ ابدال ہوندے، نہ ہوندے مہینے نہ ایہہ سال ہوندے۔ اور جے میرے آقا دی آمد دا نہ ہوندا مہینہ، فیر کون جاندا سی اوہ مکہ مدینہ؟ نہ میلاد ہوندے نہ ایہہ نعت خوانی، ثنا خوان ہوندے نہ ایہہ خوش بیانی، نہ عرشی نہ فرشی، نہ خاکی نہ نوری، زمانے تے کجھ وی نہ ہوندا ظہوری، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ کہ جدی ذات دے لئی ایہہ سب کجھ بنایا ای، جدا ذکر صلی علیٰ میرے مولا۔ بنائیاں نی خود جدیاں واللیل زلفاں، تے بنایا ای مکھ والضحیٰ میرے مولا۔ میں گھلیا اے محبوب رحمت بنا کے، ایہہ فرمان تیرا ہے یا میرے مولا۔ اور سجن دے سجن وی بہوں پیارے لگدے نیں، سجن دے سجن وی بہوں پیارے لگدے نیں۔ میں ہاں امت مصطفیٰ میرے مولا، اسے مدنی ماہی دے مکھڑے دے صدقے، ایہہ دکھیاں دے دکھڑے مٹا میرے مولا۔ اور ایہہ اکھیاں ایویں سکدیاں سہہ نہ جاون، مدینے دی نگری وکھا میرے مولا۔ ایہہ اکھیاں ایویں سکدیاں سہہ نہ جاون، مدینے دی نگری وکھا میرے مولا۔ کہ اللہ سارے جہاناں دا ہے مالک، اوہدے حکم دی سارے تعمیل کردے، اوہدے اگے نیں عرضاں دنے راتیں سارے حاکم محکوم وکیل کردے۔ تے جدی چاہوے اوہ عرضی منظور کر لے، جدی چاہوے اوہ رد اپیل کر دے، کیونکہ اوہدے اگے نہیں کوئی وی بول سکدا، جویں چاہوے اوہ رب جلیل کر دے۔ جے اوہ چاہوے تے جمدیاں مار سٹے، جے اوہ چاہوے تے جمدیاں مار سٹے، جے اوہ چاہوے تے عمر طویل کر دے، کیونکہ اوہدے اگے نہیں کوئی وی بول سکدا، جویں چاہوے اوہ رب جلیل کر دے۔ جے اوہ چاہوے تے بھیڑیاں صورتاں چوں پیدا سوہنے حسین و جمیل کر دے، اوہدے اگے نہیں کوئی وی بول سکدا، جویں چاہوے اوہ رب جلیل کر دے۔ جے اوہ چاہوے تے بداں توں بداں لئی وی جنت جان دی پیدا سبیل کر دے، کہ اوہدے اگے نہیں کوئی وی بول سکدا، جویں چاہوے اوہ رب جلیل کر دے۔ جے اوہ چاہوے تے فلک دی چھت اتے تارے تارے دی روشن قندیل کر دے، کہ اوہدے اگے نہیں کوئی وی بول سکدا، جویں چاہوے اوہ رب جلیل کر دے۔ جے اوہ چاہوے تے موسیٰ نوں پار کر کے غرق ظالم فرعون وچ نیل کر دے، کہ اوہدے اگے نہیں کوئی وی بول سکدا، جویں چاہوے اوہ رب جلیل کر دے۔ تے جنوں چاہوے اوہ عزتاں بخش دیوے، جنوں چاہوے اوہ حافظ ذلیل کر دے، جنوں چاہوے اوہ عزتاں بخش دیوے، جنوں چاہوے اوہ عزتاں بخش دیوے، جنوں چاہوے اوہ حافظ ذلیل کر دے، کہ اوہدے اگے نہیں کوئی وی بول سکدا، جویں چاہوے او رب جلیل کردے۔ اور چراغ گولڑہ پیر سید نصیر الدین نصیر رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے بھی اس چیز دی عکاسی کردیاں بڑا خوبصورت قطعہ لکھیا کہ جنوں چاہوے او عزتاں بخش دیوے، جنوں چاہوے او حافظ ذلیل کر دے۔ آپ فرماندن کہ شافی کو علیل کون کر سکتا ہے؟ شافی کو علیل کون کر سکتا ہے؟ سخی کو بخیل کون کر سکتا ہے؟ اور جسے وہ عزت دینا چاہے نصیر، پھر اسے ذلیل کون کر سکتا ہے؟ جسے وہ عزت دینا چاہے نصیر، پھر اسے ذلیل کون کر سکتا ہے؟ اور میں بالخصوص جناب بھائی تبسم، انہاں دی توجہ چاہندیاں اک کلام سید ناصر حسین چشتی رحمۃ اللہ تعالیٰ علیہ، انہاں نے اک مکالمہ پیش کیتا ہے، اک تکرار پیش کیتی ہے کہ دریا دے اندر اک کشتی جا رہی ہے، اوہدے تے سوار موجود نیں۔ پنجابی دے اندر، بالکل ٹھوس پنجابی وچ ایہہ انہاں عکاسی کیتی اس چیز دی، تکرار پیش کیتی ہے۔ کشتی جا رہی ہے دریا دے اندر، اوہدے تے سوار موجود نیں اور کولوں اک درخت دریا دے اندر رڑھدا رڑھدا کشتی دے کول آیا تے اوہنے کشتی نوں سوال کیتا ہے بھئی ذات تیری بھی لکڑ ہے، ذات میری بھی لکڑ ہے، مگر وجہ کی ہے؟ توں خود بھی تردی جانی ہے تے کئیاں نوں تار کے بھی لئی جانی ہے۔ جد میں بھی لکڑ ہاں، لیکن میں تردا نہیں جاندا۔ کدی چھل مینوں اوس کنارے لے جاندی ہے، کدی چھل مینوں اوس کنارے تے لے جاندی ہے، کدی پانی دے تھلے ہوناں، کدی پانی دے اُتے، میں غوطے کھاندا پیاں، توں تردی جانی ہے، تار کے بھی لئی جانی ہے، وجہ کی ہے؟ تینوں ایہہ مقام کتھوں ملیا؟ ہن کشتی نے جو جواب دتا ہے، ایہہ تکرار آپس دے وچ، مگر اس ضمن دے اندر میں اک کلام، اس دے چند اشعار کہ ایویں ناں خضر نہیں بندے، محنت نال بنانے پوندے نیں۔ ایہہ جدوں وی کوئی بندہ کسے سٹیج تے پہنچدا ہے، کسے منزل تے اپڑدا ہے، اوہدے پچھوں دی بڑی محنت ہوندی ہے۔ اسے چیز نوں مدنظر رکھدے آیاں ایہہ کلام سماعت کرو کہ رڑھدے جاندے درخت نے پچھیا سی بیڑی کولوں، ایہہ مینوں وی راز دی گل دس دے۔ رڑھدے جاندے درخت نے پچھیا سی بیڑی کولوں، ایہہ مینوں وی راز دی گل دس دے۔ آپاں دوواں دی ذات اک بھاویں، کاہنوں گھوردی اے مینوں چھل دس دے۔ توں تے لکھاں نوں جانی اے پار لے کے، پر میں نہیں اپنا آپ سنبھال سکدا۔ قسمت وچ کتھوں نے ول پے گئے، میں نہیں سمجھ تقدیر دی چال سکدا۔ تے ناصر شاہ بولی کشتی رخ تائیں، تیری سمجھ اچ راز آیا ہی نہیں۔ نہ تینوں خریدیا کسے جھلیا، تے آرے تھلے توں سر اجے ڈاہیا ہی نہیں۔ نہ تینوں خریدیا کسے جھلیا، آرے تھلے توں سر اجے ڈاہیا ہی نہیں۔ تے تیرے سینے چ کل کوئی اتریا ہی نہیں، تیرے سینے چ کل کوئی اتریا ہی نہیں، تے تیسے نال توں اجے ٹکرایا ہی نہیں۔ او کیڈا شوق ای ترن دا، شرم تے کر، تینوں ہتھ کاریگراں نے لایا ہی نہیں۔ تے ہویا کسے دا توں نہیں اجے جھلیا، تینوں ملیاں اجے سزائیں کوئی نہیں۔ تے ساری زندگی کھاویں گا توں غوطے، اکو وجہ ہے تیرا جو سائیں کوئی نہیں۔ ساری زندگی کھاویں گا توں غوطے، ساری زندگی کھاویں گا توں غوطے، اکو وجہ ہے تیرا جو سائیں کوئی نہیں۔ کیونکہ جے سائیں نال ہوون تے کھلے نہیں لگدے۔ جے سائیں نال ہوون تے کھلے نہیں لگدے، سوہنے دے جھلے وی جھلے نہیں لگدے۔ تے جیہڑے مصطفیٰ دے کمی نے ناصر، کدی دنیا داراں دے تھلے نہیں لگدے۔ جیہڑے مصطفیٰ دے کمی نے ناصر، کہ چھیڑو چھیڑ نوں چھیڑ کے چھڑے جس دم، چھیڑو چھیڑ نال ویر سہیڑدا نہیں، چنگیاں مندیاں گل نال لائی پھردا، ساتھی ازل دا ساتھ نکھیڑدا نہیں، تے نال نظر دے مال دی سانبھ کردا، چھیڑو سانبھ بنا بوہے بھیڑدا نہیں، تے جیوندا جاگدا جیہدا سردار چھیڑو، اوہدی چھیڑ نوں کوئی وی چھیڑدا نہیں۔ جیوندا جاگدا جیہدا سردار چھیڑو، اوہدی چھیڑ نوں کوئی وی چھیڑدا نہیں۔ کہ جے سائیں نال ہوون تے کھلے نہیں لگدے، سوہنے دے جھلے وی جھلے نہیں لگدے۔ جیہڑے مصطفیٰ دے کمی نے ناصر، او کدی دنیا داراں دے تھلے نہیں لگدے۔ اور میں آخر دے اندر، کیونکہ اس توں بعد ذوالفقار بھائی نے پڑھنا ہے، انہاں دی حاضری دوران ہی قبلہ شاہ صاحب یقیناً تشریف لے آؤن گے اور بلا تاخیر خطاب شروع ہو جانا ہے۔ تو لہٰذا تھوڑی دیر مینوں برداشت فرما لو، اس توں بعد انشاءاللہ ذوالفقار بھائی نوں سماعت کرنے آں۔ تو میں آخر دے اندر سیدہ کائنات، سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، آپ دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت دے لئی چند مصرعے کیونکہ میرا ایمان ہے، عبرت کی ایک دلیل ہے گستاخ فاطمہ، عبرت کی ایک دلیل ہے گستاخ فاطمہ، شیطان کا وکیل ہے گستاخ فاطمہ، اور اس کو کسی مدد کی ضرورت نہیں عدیل، لعنت میں خود کفیل ہے گستاخ فاطمہ۔ اس کو کسی مدد کی ضرورت نہیں عدیل، لعنت میں خود کفیل ہے گستاخ فاطمہ، کہ اللہ کی رحمتوں کا اثاثہ ہے فاطمہ، لفظ وفا کا اصل میں خلاصہ ہے فاطمہ، اور کربل میں جو لگی ہے تیرے خون کی سبیل، ہر شخص تیرے در کا پیاسا ہے فاطمہ، اور شیرازی کو عطا ہو اب صدقۂ حسین، سر ہمارا تیرے در پہ اب کاسہ ہے فاطمہ، سر ہمارا تیرے در پہ اب کاسہ ہے فاطمہ۔ کہ حیا دی ملکہ، وفا دی پیکر، مزاج مریم، شناس زہرا۔ حیا دی ملکہ، وفا دی پیکر، مزاج مریم، شناس زہرا۔ نبی دی صورت، نبی دی سیرت، نبی دی ساری عکاس زہرا۔ علی دے ویہڑے دی پاک زینت، جہاں تے بخشش دی آس زہرا۔ تیرے پتراں دے خلد وچوں زمیں تے آئے لباس زہرا۔ تیرے پتراں دے خلد وچوں زمیں تے آئے لباس زہرا، کہ جیہدے منگتے نوں دو جہاں وچ کسے وی دولت دی تھوڑ کوئی نہیں، اوہ آپ کتنی عظیم ہوسی، علی توں گھٹ جیہدا جوڑ کوئی نہیں۔ خدا دی جنت دی ساری حوراں تے شاہی تیری ہے، راج تیرا۔ ایہہ کل زمیناں، فلک تے تارے، بہشت تیری ہے، تاج تیرا۔ ایہہ کل زمیناں، فلک تے تارے، بہشت تیری ہے، تاج تیرا۔ بتول زہرا لقب ہے تیرا، خاتون جنت ہے تاج تیرا۔ زمانے سارے تے دھی دی عزت عطا ہے تیری، خراج تیرا۔ اور عظیم پیو دی عظیم بیٹی نساء دی قسمت سنوار گئی اے، جیہدے در توں جہان پلدا اے، اوہ فاقیاں وچ گزار گئی اے۔ جیہدے در توں جہان پلدا اے، جیہدے در توں جہان پلدا اے، اوہ فاقیاں وچ گزار گئی اے۔ مثال اس دی زمانے اندر کوئی مؤرخ وکھا نہیں سکدا۔ ایہہ نقش ایسا وفا دا ثبت اے جو کوئی منکر مٹا نہیں سکدا۔ جناب زہرا دے مرتبے نوں دماغ انسان پا نہیں سکدا، کہ جیہدے ویہڑے بغیر اجازت خدا دا قاصد وی آ نہیں سکدا۔ جیہدے ویہڑے بغیر اجازت خدا دا قاصد وی آ نہیں سکدا۔ اور بروز محشر خدا اکھیسی جو کل مودت سنوردی پئی اے، نظر اٹھا کے نہ کوئی ویکھے جو پل توں زہرا گزردی پئی اے۔ نظر اٹھا کے نہ کوئی ویکھے جو پل توں زہرا گزردی پئی اے۔ جناب زہرا دی عظمتاں دی گواہی خود ذوالجلال دیندا اے۔ ایہدے پتراں دا منگو صدقہ، خدا مصیبت نوں ٹال دیندا اے۔ ایہدے پتراں دا منگو صدقہ، ایہدے پتراں دا منگو صدقہ، خدا مصیبت نوں ٹال دیندا اے۔ اور جنہاں دے پہرے فرشتے دیندن، جنہاں دا جھاڑو بلال دیندا اے، جنہاں دے پہرے فرشتے دیندن، جنہاں دا جھاڑو بلال دیندا اے۔ نبی دے گھر دی اے او سخاوت، زمانہ جس دی مثال دیندا اے۔ اور ایہہ جو بلیندن، ایہہ جو کریندن، او دین بندا اے، ایمان بندا اے۔ ایہہ منگتیاں نوں چا روٹی دیون، خدا دی طرفوں قرآن بندا اے۔ ایہہ منگتیاں نوں چا روٹی دیون، ایہہ منگتیاں نوں چا روٹی دیون، خدا دی طرفوں قرآن بندا اے۔ کہ کیہڑی عورت وچ کونین جس نے زہرا وانگ پائی شان جلی ہووے، جیہدے پتر حسنین جیہے لال ہوون، سرتاج جس دا مولا علی ہووے، جیہدے در تے خدمت کرن خاطر ہر اک حور فردوس دی کھلی ہووے، فیر وی اپنے ہتھاں نال پیس چکی، نال چھالیاں دے بھری تلی ہووے، بوہا اک پاسے نیویں دھون کر کے، جیہدی لنگھی فرشتیاں گلی ہووے۔ کہ میں کی سخی حسین دی شان دساں، فخر کرن جیہدے تے خلیل ورگے، ترلے کرن غلامیاں کرن دے لئی میکائیل ورگے، اسرافیل ورگے، بچہ بچہ ہرنی دا جے کر حسین منگے، ہرنی گھیردے پھرن جبرائیل ورگے۔ ایتھے ادب دی حد سردار مک گئی، بوہا لنگھدے نہیں عزرائیل ورگے۔ ایتھے ادب دی حد سردار مک گئی، بوہا لنگھدے نہیں عزرائیل ورگے۔ کہ بوہا اک پاسے نیویں دھون کر کے، جیہدی لنگھی فرشتیاں گلی ہووے، پردہ اینا کہ جیہدی زمین نیویں، ویکھی کدی نہ پیراں دی تلی ہووے۔ تے صائم کون پہنچے اوہدی شان تائیں، جیہڑی گود رسول چ پلی ہووے۔ صائم کون پہنچے اوہدی شان تائیں، جیہڑی گود رسول چ پلی ہووے۔ کہ عبرت کی ایک دلیل ہے، گستاخ فاطمہ شیطان کا وکیل ہے، گستاخ فاطمہ اور اس کو کسی مدد کی ضرورت نہیں عدیل، لعنت میں خود کفیل ہے گستاخ فاطمہ۔ حضرات گرامی قدر۔